بکریاں چر کے آئی نا تے ایک بڑی سونی جی بکری سفید رنگ دی جدو چ کالا وال کوئی نہیں، بڑی نازک جی بکری. اما حلیمہ نا آواز مار کے کہہ دیا شیما. اما حلیمہ دی بڑی بیٹی حضور دی باجی، اصل نام سی خزافہ بنت حارث. اما حلیمہ پیار نہ شیما کہندیاں سن. اے شیما نبی پاک دی او باجی ہے جنہیں ایڈے لاڈ ویکھے نا میرے نبی دے. قاری صاحب دوپہر ویلے نا اچھی اچھی شیما نے بولنا تے اما حلیمہ کہنا نہیں چپ کر تیرا ویر محمد ستا ہے، ہولے بول. تے کہنا او دے واسطے تے اچھا بولیاں ستا ہے، میرا دل نہیں پہ لگدا اٹھے میں لوریاں دینیاں نے. او حضرت شیما آپ نے بلایا انیسہ چھوٹی بیٹی، عبداللہ چھوٹا بیٹا، سارے بچے کٹھے کر کے فرما دیا او جڑی بکری ہے نا اے میرے محمد دی بکری ہے، انہوں کوئی نہ مارے دا دودھ میرا پتر محمد پیا کرے گا. اما حلیمہ فرما دیا جدو بکری نے سن لینا کہ میں حضور دی ہو گئی ہوں تے او دے نخرے ویکھن والے وہ ساری بکریاں دی چودھری ہو گئی. اما حلیمہ فرما دی ایک شام میں سرکار نو گودی چ لے کے بیٹھی تے بکریاں چر کے آئیاں. جیڑی بکری گزرے حضور نو سجدہ کرے تے واڑے سجدہ کرے تے واڑے سجدہ کرے واڑے او بکری آئی تے انہوں ناس سی نہ سونے دیاں. او سجدہ کر کے نا حضور نو تے قدم چومن لگی. اما فرما دی میں ڈر گئی کہ جانور میرے بچے نو کدھر نقصان نہ دے. اما حلیمہ بکری نو اے اس طرح دھکا مار کے فرما دیا ہٹ نہیں تے بکری ڈگ پئی. اٹھ کے تے واڑے وال ٹر پئی تے مڑ کے کہن لگی دھکے نہ مار، تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے. انی رسول اللہ الیکم جمیعا انا ارسلناک کافۃ للناس بشیرا ونذیرا. او سارے دا رسول ہے نا، او جگ دا بھی رسول ہے تے رب دا بھی رسول ہے. محمد رسول اللہ سارے دا رسول ہے. گرامی قدر حضرات، اگر ایک پہلو پیش کرا تو میں نے الحمدللہ کئی گھنٹے درکار نے. بس اما حلیمہ جدو حضور نے 2 سال دا پال کے تے رواج ایسی کہ دائیاں واپس کر جاندیاں سن. حضور اتنا جوان ہوندے سن کہ جنہ عام بچہ 1 سال چ وددا نبی پاک 1 مہینے چ نہ وددے سن. اما حلیمہ 2 سال دا پال کے ٹری نا حضور نو لے کے تے انگلی نہ لگا کے ٹری تے اپنی وادی چ نکلی تے خیال ہے حلیمہ اینو چھڈ کے تے واپس آ جانا ہے. چیخ نکل گئی. حضور نے چوکے سینے لا کے متھا چوم کے کہندی حلیمہ تیری تے دے باج گھڑی نہیں گزرتی، زندگی کیویں گزارے گی. اما حلیمہ اپنے علاقے تو ٹری تو روندی روندی مکے آئی. مکے دیاں پہاڑیاں نظریاں آئیاں تے چیخاں مار کے رو گئے. کملی والا لیا کے سیدہ آمینہ گودی چ رکھیا، ماں نے چم کے سینے لگایا تے پیار کر کے سیدہ آمینہ فرما دیا حلیمہ بڑے چاواں نال میرا یتیم پالے اج مانگ جو منگنا. حلیمہ دی چیخ نکل گئی تے رو کے کہندی آمینہ میں بکریاں بھی نہیں لینی، مینوں جوڑے بھی نہ دے، مینوں پیسے بھی نہ دے، مینوں تحفے بھی نہ دے، میں کچھ نہیں لینا. سیدہ آمینہ فرما دیا حلیمہ مانگ کی منگنی ہے تے رو کے کہندی ہے میرا محمد بغیر کوئی نہیں، کہ کچھ دینا ہی تے مینوں اپنا محمد ہی دے دے. واہ سیدہ آمینہ پھر تیری عظمت صدقے متھا چم کے تے کملی والا حلیمہ دی گوچی رکھ دیتا. سارے جگ دے بچے 2-2.5 سال دائیاں دے بیڑے رہ کے آندے. میرا نبی 4.5 سال حلیمہ دے بیڑے بس کے آیا کیونکہ حلیمہ دا دل نہیں سی لگدا حضور دے باجو. گرامی قدر حضرات، کدے انشاءاللہ پھر آئے تے پھر ایک گلہ مکس کر کے پھر دوبارہ نویں سرے تو انشاءاللہ حلیمہ دا تذکرہ چھیڑاں گے. ان بیلیاں دی یہ فرمائش ہے کہ مولانا جامی والا واقعہ سنا دیو، آنکھوں تے سنا دئیے. پھر تھوڑا جو سبحان اللہ فرماؤ، میں نے پتہ لگے میں اپنے اچھی بیٹھا. بڑا معروف واقعہ ہے پاکستان دی گلی گلی میں روزانہ سنانے پیندے واقعات. دوستان دی بچیاں دی محبت میں سنا رہا. مولانا جامی عبد الرحمن مولا جامی رحمت اللہ علیہ آپ نے نعت لکھی نا نسیمہ جانب بطحا گزر کن زی احوال محمد را خبر کن. فرما دنے آکھی سونے نو ہوائے نہیں جے تیرا گزر ہوئے، میں مر کے بھی نہیں مردہ جے تیری نظر ہوئے. ہر ویلے مدینہ طیبہ نو یاد کر کے روندنی کہ دن قافلہ گزریا تے پوچھو کتھے چلے ہو. انہاں آکھیا مدینہ چلے ہاں تے اپنے آپ نو فرمان لگے جامی ہر ویلے مدینہ مدینہ کردا رہنا تے او وے قافلہ تے مدینے چاہ رہے تے چل مدینے. اللہ کرے جڑا اونچا بولے انہوں بھی آکھے کوئی چل مدینے. عقل کہنے لگی مدینے کیویں جانا، تیرے کو زیادہ راہ کوئی نہیں، پیسے کوئی نہیں، سامان کوئی نہیں، جاویں گا کیویں. عشق نے راہبری کر کے اعلیٰ حضرت دی زبان چا آکھیا جان و دل ہوش و خیرت سب تو مدینے پہنچے، تم نہیں چلتے رضا سارا تو سامان گیا. اعلیٰ حضرت فرما دے دل مدینے، دھڑکن مدینے، ذہن مدینے، تصور مدینے، تخیل مدینے، خیال مدینے، تیرا سارا کچھ تے مدینے پہنچ گیا. سامان تے پہنچ گیا تے رہ تے تو ہی گیا.
تے چل مدینے پنجابی چ کواں تے مولا نجامی پاؤندے پیری مدینے والی ٹر پے مدینے وال ٹر پے نالے مدینے والے جا رہے نالے پڑھدے جا رہے تیرے روزے تے آواں مدینے وچ رہن والے تیرے روزے محفل دے بہانے جو درخواست نہ پیش کر جائیے اپنی اپنی نبی پاک نے سارے ہیں وہ درخواست پیش کرو منظوری کرنے سائیاں دی مرضی ہوندی ہے تو سارے مل کے پڑھیے تیرے روزے تے آواں مدینے وچ رہن والے تیرے روزے تے آواں مدینے وچ رہن والے جالی سینے نو لاواں مدینے وچ رہن والے